ڈسکہ الیکشن توں بعد۔ میں لٹی گئی، میں برباد ہو گئی۔ ویکھو سہی، میرا ککھ نہیں رہیا۔ مریم نواز تہاڈے ساریاں دے سامنے ایہو جیہا رونا رو کے مینوں سناؤندی سی۔ ایس سیاپے دا میرے اتے تے کوئی اثر نہیں ہویا، پر الیکشن کمیشن دا میں کی کراں؟ اوہناں نے ویکھو سہی، پورا الیکشن ہی غلط کر کے رکھ دتا۔ بندہ پچھے، مریم نواز دی فرمائش توں بعد جے الیکشن دوبارہ وی ہو گیا، فیر کیہڑا لوکاں نے پی ٹی I نوں ووٹ نہیں پاؤنا؟ تے اگلے الیکشن چ کیہڑا میں وی ڈسکے نہیں جانا؟ تے جدوں میں اوتھے جانا اے، اودوں میری وجہ توں پی ٹی I نوں پہلاں توں وی زیادہ ووٹ پین گے، کیونکہ میرے توں ودھ ایہہ گل کون جاندا اے کہ الیکشن کیویں لڑیا جاندا اے تے کیویں جتیا جاندا اے۔ میں تے اپنا الیکشن وی جت لینا سی، پر اوس دن مینوں بھکھ بڑی لگی ہوئی سی تے میں رج کے روٹی کھا کے اتوں لسی پی بیٹھی سی۔ تے فیر اوہی ہویا جو نہیں سی ہونا چاہیدا تے میرا الیکشن اپوزیشن نے چوری کر لیا۔ تے فیر ہن مینوں پنجاب وچ خان صاحب نے ایسے کم لئی بھیجیا سی کہ میں جا کے اپوزیشن نوں ایہہ دساں کہ الیکشن کیویں لڑی دا اے تے کیویں جتی دا اے۔ تسی مینوں ایہہ گل دسو بئی جے الیکشن کمیشن نے الیکشن دا نتیجہ منن توں انکار کر دتا تے ایہدے وچ میرا کی قصور اے؟ میں تے اپنے ولوں پورا زور لایا سی تے پی ٹی I نوں جتا دتا سی۔ تے ہن فیر ساڈی وی سن لو۔ جی۔ لیو دی سن۔ ایہدی وی سن لینے، ایہنے وی کوئی چول ہی مارنی ہونی۔ جی بولو۔ ابا جی، تساں سانوں ایہہ گل دسو بھئی تساں الیکشن وچ دھاندلی کیتی اے یا نہیں کیتی؟ تے جے کیتی اے تے کتنی کیتی اے؟ تے جے نہیں کیتی تے کیوں نہیں کیتی؟ کیونکہ جیہڑی وی حکومت الیکشن کراؤندی اے، اوہ دھاندلی کردی اے۔ آہ ویکھو جی، ایہنے کڈی سوہنی گل کیتی اے، حالانکہ ایہدے تے امید نہیں سی کہ جیہڑی وی حکومت الیکشن کراؤندی اے، اوہ حکومت دھاندلی ضرور کراؤندی اے، کیونکہ دھاندلی توں بغیر کوئی وی حکومت الیکشن نہیں جت سکدی۔ پر اسی ایہہ کم نہیں کیتا۔ جے اسی ایہہ کم کرنا ہوندا تے اسی وزیر آباد دے وچ ضرور کردے۔ اسی کرنا ہوندا تے اسی انج کھرک نہ کردے۔ نالے دھاندلی کرن واسطے تہانوں پتہ ہونا چاہیدا اے کہ بہت ساریاں سفارشاں دے نال نال بہت سارا پیسہ وی لگدا اے۔ تے خان صاحب دے کول تہانوں ساریاں نوں پتہ اے کہ پیسے ہوندے ہی نہیں تے جے ہون وی تے اوہ دیندے ہی نہیں۔ اسی دھاندلی کرنی ہوندی تے اسی کے پی دے وچ دھاندلی کردے، جتھوں ساڈا بندہ ہریا اے۔ ہاں جی۔